حکمت عافیت بیلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد اجل فرج یا مولتی یا سیدہ یا مولتی یا سیدہ الہی عظمت و آل محمد صدقہ وارث زمانہ دا جلد ظہور یوسف سیدہ دی نلین چمن دے قابل بنا جدن ماتمی پرشان مالک اللہ ذکر دا صدقہ پرشانیاں تکلیفاں دور مقروضاً قرض دافر اہلی اکبر دی جوانی دا صدقہ جملہ مومنین دا جوانہ دی زندگی دراز فرما جتنے بیمارن اس بیمار دا واسطہ جن بیماری دا نہ ہے غیرت جڑا 40 سال ماں دے برکے کو رت روند رہے شوار شب جن دی حسرت اکا ہے جو مت کوئی آن کے پوچھے بیمار رسے اکبر کو برچھی کی میں لگی ہے اے قبولوں نے مت کوئی آن کے پوچھے رسے جو قاسم دے ٹکڑے کی میں تھے آئے مت کوئی آن کے پوچھے سجاد جڑی پیو نال نہیں بلیں دی وہ تیرے سامنے شرابی نال کی میں بلیں دی جتنے ماتمی بیمار ہیں مالک اللہ اس بیمار دی غربت دا صدقہ ظفر باز دا والد بھائی تہر باز اور بھی جتنے ماتمی عزادار بیمار مالک شفا کلی عطا فرما ستویں بادشاہ دی اوکھی قید دا واسطے جتنے ماتمی بے جرم قید مالک قیدہ ریا فرما جتنی جولیاں سکھ دیا نوس بی بی دی غربت دا واسطے جڑی یار محرم دے نہیں کربلا دے تپ دے بل دے میدان جولی اللہ سما کے ٹر پئی انہائی نہیں کیتی فطرت ازوار سے وام گھر دی مستور ہوئے جولی چوہوس پتر تے ماں کو اپنے ویڑے چی کم پہ ونجے ماں دی عادت ہوندی ہے پتر سما کے ٹر دیا گئے دے دیوں نہیں ہے جتا پتر ہوندہ اس بیمار دے یارہ محرم دے نہیں کربلا دے میدان جڑا مامل ٹرن مامل لگن ٹر دین میری ماں ٹر دے معاملہ تو بچھا دے دی جوانی نصیبوں نے رو رو کے پوچھا ماں پچھا کیوں دے دیو بی بی دے ماں مر ونجی اس عمر دے بچے ہوندن ماں وانیاں جھولیاں سجاد میرا ساری زندگی دا مسافر میں تراج کے چاہیے کو نہیں 9 رجب کو دنیا دے آیا 28 رجب میں مدینہ چھوڑے جو روندے بیٹھے ہو جہندہ واسطہ دے کے ماما پتر منگ دیا کربلا دے میدان جو ہو ماں روندی ٹور گئی جولیاں آباد فرما جنہوں کو لکھتے نہیں زندگیاں دراز فرما انہیں پتران دیا ماما دے صدقہ جنہ دے سامنے قاتل نچ دے ہے ماما تر دیتی ہے جتنے ماتمی عزادار سادات غیر سادات ملت دے شہداء ناڑی جتنے حاضرین انہوں دے جتنے مرحومین مالک اللہ ذکر دے صدقہ درجات بلند آرمی مرد دعا منگ دا مالک اتنے تک اے ماتمی عزادار کو موت نہ دے میں جتنے تک دیاں بینہ نال رلا کے او جا نوانج دیکھن جتھا دی حس 9 قدمتے بینہ ہی 70 قدم تے دیاں لے ضربہ مرندہ دی خنجار چھت چھپیں دی ہے رو رو کے دے نمار اگے زخمی ٹھہرے تھوڑی دیر بعد غریب آپ پہ مر ویسی ظالمہ اکبر تے عباس دے بعد چوکھا جیمنس ونج دیکھو نگری ونج دیکھو بازار جتھا بہ بیٹر دی رہی ونج دیکھا وہ گلیاں جنہ دیواران تے متھا رکھ کے رو کیا چادر دے ہو میں تو نبی دی تھی جڑا برکہ نین دے ممبر دی قسم دیوار تے متھا رکھیا دیوار دا رنگ تبدیل ہو ونجیا دیاں لے جڑا شام چوجڑ کے ولی مدینے آکے نانے دی قبر تے دھی چھن گئے نبی دی قبر حلیے قبر جو آواز پہ اندے تھک پئی تو تا آدھی نہ میں بھیرا دی آدھ دی بھائی والا رو کے آدھی بیٹھی ہو میرے نبیان دا سردار نانا زمانے دا دستور ہے پیو دے بدلے پوتر دیندن پھراوان دے بدلے بھیرا دیندن نانا تیری قسم ہے تیری امت سارے قانون بدل چھوڑے بھیراوان دے بعد تیری امت میں کمارا بہوئے یہ روندے بیٹھے ہو گئے وڈے مان آنس جناب عباس تے بھیرات چاچا ڈھیر کٹھے پایا ہے مگر نانے دی قبر تے رو کے آدھی بیٹھے نانا غازی دے ہاتھ کٹ کے مارنے پورے راہ میرے ہاتھ بن کے مرے دے رہے نانا منگ دی برکہ ہے مرے دے پتھر ہے
روندی اکھاں نال منگ دعا شالا وارث جلدی آوے سادات دے ویڑے وس پوون شالا اونیاں رسیاں کھل پوون جڑی ہونے شام دے قبرستان چ رو رو کے آدھی بھی بابا بدلے تا پترا تو گھنیندن بابا میں تے تیری دھی آئیم تیرے قاتل میں کو پورے راہ مرین دے رہے صلی اللہ محمد امال محمد صلوات با آواز بلند ذکر پاک دی قبولیت واسطے با آواز بلند صلوات پڑھو اللہم صلی اپنے اپنے گناہ دی بخشش واسطے صلوات سارے صاحبان با آواز بلند بارہویں بادشاہ دی صحت و سلامتی واسطے صلوات با آواز بلند پڑھو نعرہ تکبیر خالق اکبر دا نام با آواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یا علی پھر بھی با آواز بلند نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت جمعی دشمنان تلانت پیش جناب سیدہ دے قاتلان تلانت پیش صلوات با آواز بلند پڑھو اللہم صلی اللہ یادت ذکر پاک شروع کر رہے ہیں بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے کوئی انتظار نہیں اپنی ہر مجلس دی ابتدا وحدہ لا شریک دی وحدانیت تو کردہ میں بسم اللہ کرا بہوں بڑا کریم ہے چودہ دا خالق بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے ہم اکثر جسے روشنی میں بھول جاتے ہیں وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے سلامت رہو دیر سے آؤں جب میں میری ماں کی طرح میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے جن کے گھروں میں دیے نہیں ان کے لیے فضا میں چاند ستارے اچھال رکھتا ہے محبت اپنی مخلوق سے کمال رکھتا ہے وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا صلوات با آواز بلند پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی عجزت فی بیانہ اوہم الواصفین صلوات الصلاۃ والسلام علی النبی امی الہادی المہدی کوکب دری احمد المکی و محمد المدنی صلو علیہ وسلم تسلیما صلوات ہاتھ رکھ گئے زخمی کنا تے کیتائی زخمی بھین سوال بی بی آدھی ہے نا دور منگ دی شالا باکر جیوی من بھین غریب دی میں بسم اللہ کرا وطن نا شام آزاد نائن قیدیاں ہیں زندہ انچ بھیرا دے سامنے رون دی بچی انہاں نے چھوٹیاں بھیڑنا دا پیاں ہاتھ رکھ گئے زخمی کنا تے کھیتائی زخمی بھیڑ سوالے انہاں دور منگ دی شالا باکر جیوی من بھیڑ غریب دی
پھر آدھی رات بری ڈاڑی چوم کے رو رو کے آدھی میں کو سار منگوا دے آئیو پاپے دا میڈا آبد بچن محالے میں کو کھا گئی گرمی آئیو شام دی بھی روڑ لگی ویسا پیو دے ماں بسم اللہ پردے سلامت تم نے بیٹھا دھوڑ پوچھیں دئی چہرے تو چم بھائن دیشا پیشانی تے کو وطن اتے دفنانا سنگیاں راسا زندگی بھر ارمانی رو رو کے آدھا بیٹھے نو کرا میں بسم اللہ کرتے کو وطن اتے دفنانا سنگیاں راسا زندگی بھر ارمانی جنہاں چھوٹیاں بھیڑا ہے رو رو کے آدھا بیٹھے نیتیاں دی ہمیں تاس کھا گئی ہے دکھ قسمت دے وجہانی آج تری جادی ہے آئیو بھائن دکھی وہ نیوی ویر تو منگیا پانی میں بسم اللہ کرا پردے ہونے تواری رونی اکھا دیکھ کے ایک وین بھی اکرے نا چوم نکے نکے ہاتھ بھائن دے سید تھے بیٹھا بند رسن دے کھولے رکھ بھائن دے منہ تے آئیو منہ آبے دو بیٹھا آنکھیں ہولے ہولے رو رو کے آدھا بیٹھا نا پیو کو شام دا حال دے رکھی ویر غریب دے اولے مجبوری بچوا پیا دفن کرنا نہیں کفان غریب لو کھرا صدقے پردے ہونے میں حق بڑھ دے میں بسم اللہ لگ دفع میں بسم اللہ مالک باب اکسیت چوم ہاتھ نورانی بھین دے سید چوم ہاتھ ملوٹھے بھین دے سید تے بیٹھا آنکھیں ہولے ہولے نوکران دھیاں دے پردے ہونے تے کو وطا نہیں ہوتے میں بسم اللہ کرا پردے سلامت اور کوئی گھر نہیں جک موت نصد آیا ہوئے جوانی نصیب ہوئی رو رو کے آدھا بیٹھے معصوم نا پیو کو شام دا حال دے رکھی ویر غریب دے اولے مجبوری بچوا پیا دفان کرنا نہیں کفان غریب دے کول میں بسم اللہ نا پیو کو شام جی جوانی ابھی نہ کھرا رو رو کے آدھا بیٹھے نا پیو کو شام دے حال دے میں پرسا قبول ہونے نہ کھرائی میں حق بن دے نہ کھرا بھین دیا رسیاں چوم کے رو رو کے آدھا بیٹھے نا پیو کو شام دے آئے حال دے میں رکھی ویر غریب دے اولے مجبوری بچوا پیا دفان کرنا نہیں کفان غریب میں بسم اللہ کرا توڑی روندی اکھا دیکھ کے جڑے حسین دی دھی دی غربت روندے بیٹھو ایک وین بھی لگ دفع نا پیو کو شام دے حال دے میں رکھی ویر غریب دے اولے مجبوری بچوا پیا دفان کرنا نہیں کفان غریب پردے ہونے
جل زندان اچھ بھین ٹوریس رن سجاد علی دی دھی ڈٹھائے پتر دے پاس دے کیا دی اے رات رونا عابد دکھیاں دا میں بسم اللہ پردے سلامت رات رونا عابد دکھیاں دا یا منا تمڑی تے لاوے کیڑی رو کے آدھی ہے منگی کفن نہ پیو دے آئے جی نو کرا میں بسم اللہ کرا منگی کفن نہ پیو دے آئے او قاتلہ تو ہے بھی ڈری ہوئی پردے ہونے شالے غم دے سوا کوئی غم نہ دیکھو زندگی دا نہیں پتا ہو سکتا میری یا کہنا دار دی آخری ہو گئی پتران زندگی انہیں کل وہ سن سی جڑا ہو سی میرے بعد کی بلا سے ممبر تے ایک ستر مصیبت دے سوان سوار سے باج تو 35-40 سال پہلے جڑے حسین دی دھی دی غربت رومنے بیٹھے ہوئے زندگی ہوئی 35-40 سال پہلے مظلوم حسین دے حرم دے خادم روایت کریں دے ادھے دوران اربین رش ڈھیرا جڑے نہیں بن سکے بی بی دی غربت دے صدقہ مالک جلدی کتنے ونجی ادھے رش ڈھیرا ادھی رات دل میں حرم دیا لائٹاں بند کر چھوڑیں تاکہ زائرین کو پتہ لگ ونجے جو حرم بند کرن دا وقت ہو گئے اور جوانہ دی زندگی انہیں آدھے باوجود لائٹاں بند کرن دے میں کو محسوس انت ہے جو غریب دی قبر دے پاسے نال کوئی روندہ پہ جوانہ انہیں صدقے دیاں دے پردے انہیں شلائیں غم دے سوا کوئی غم نہ دیکھو ہے قبولوں نے مظلوم دی قبر دے پاسے نال آدھے کوئی روندہ پہ آدھے جڑے کول گیا کہ 35-40 سال دا جوان غریب دی قبر دے پاسے نال داڑا مار کروں دا پہ اپنا مقام دیکھیں جو حسین دی نگاہ زوار ازادار تے ماتمی دا مقام کتنا ہے سوار سے بندے جڑی چھڑی چاہی ودائیں میں 2 دفعوں کو ماری وہ احساس نہیں ہویا آدھے 3 دفعہ میں ذرا سختی نال مارے جڑا سختی نال مارم تو غریب دی قبر دے پاسے نال اٹھی کھڑے جڑا ہون تک نہیں رونا قبر دے پاسے دیکھ کے رو کے آدھا کھڑے اکبر دا بابا میں ناراض نہ جو میں کوئی تھا کیوں مارا نہیں مولا میں تو شکر ادا کھڑا کریں نا میں کو اتھا مارا نہیں جتا تیرے سامنے تیری دھیک مریں دے رہے پردے انہیں میں بسم اللہ کرا مولا میں کو اتھا مارا نہیں جتا تیرے سامنے تیری دھیک مریں دے رہے میں بسم اللہ کرا مالک سید نے انہیں آدھے گھار لگا گیا ستا عالم خواب جی ڈٹھا میں زخمی ہے چھنے زخمان دے ویچ زخم نہیں میرے پاس دیکھ کے فرمندے نے ایڈا سی ہو جیاں زخمی کنے ڈٹھا ہی نو کھنا آدھے سونی ودا علماء تو سونم کتب بچ پڑھم جو اکبر دا بابا ایڈا وڈا زخمی ہو سی جو زخمان دے ویچ زخم پتران زندگی ہونے فرمندے نے ایڈا سی جنہیں یا کہنا سونی ودا غریب دے زخمی لبن چوادی اوہ پترہ مویا بیرام مویا حسین مویا ایڈا سی ہو جائے زخمی کو کوئی مرہندہ ہے آدھے مولا کہیں مارے غریب آدھتا ہے مارے سہیل بابے کو مالک سیت نے آدھے مولا میرے ہاتھ نہ ترٹ پوین میری اتنی جرت غریب آدھے آج مار رہی جڑے رون دے بیٹھے آدھے مولا یاد نہیں پیا آدھا فرمیدن یاد کر جڑے لے حرم بند پیا کریں دا ہمیں مولا میں تھے کو زوار کو مار رہے جڑا ہون تک نہیں رونا جڑا آکھا سنہ مولا میں زوار کو مار رہے غریب آدھے ہون میری کانڈ پچھو واللہ او وطن دے بہ کے وطنہ دی غربت رونا لے آدھے جڑا کانڈ پچھو آیا غریب آدھے میری کانڈ تو چولا چھا جڑے مات نہیں بیٹھے آدھے جڑا کانڈ تو چولا چاہم زخمان دے نشانہ دے سوٹی دے نشان چھاپا ہویا پھیڑ قبولوں نے مولا میں تو زوار کو مار رہے غریب آدھے مرین دا ہوں کو رہے جلین دا مہری ہاں پتہ یاد ہے کہ پیا مولا رزق پیا مگدہ ہو سی اولاد پیا مگدہ ہو سی فرمیندہ نو میرے نال میرے دکھ پیا ونڈین دہا رو رو کے آدھا پیا مولا لبنان چو دھیاں نال گھنا یا مولا زوار سے پتران دے زندگی ہونے مولا لبنان چو
بہن نال گنا یا بڑھڑی ماں نال گنا یا جڑے روونا بیٹھو مولا پوچھن ایو کچھ آیا ایک کروڑاں دی تعداد دی زوار ہے ودن کیا او دی بھی ملنا دی راندی جڑی چھوڑے نہیں رہی ہے قاتل مرندہ رہے ہاں بسم اللہ کرا بہوں رون دی آئی حسین دی تھی دنیا تے آئی تو رنی وطن چھٹا تو رنی کربلا پہنچے تو رنی چھین دی دیگر پانی بند تھی تو رنی دامی دی راو دیاں اللہ جیویں جیویں بابا ٹر دا رہس پیو دے نال نال ٹر دی رہی جنہ دی چھوٹی اولاد غریب آدھا سمپو آدھی بابا توں سمسے تو میں سمسا جبرائیل دے پران تے سمن اللہ غریب کربلا دی ریت ستے دی کو سمائے سینے تے چھوٹی چھوٹی بھائیں پیو دے گل چپائنس شبیر سر چم کے فرمندن آج سم گن تے بابا کل سید آدھے کل توں ہو سے ماں کول اے قبول ہونے بابا اماں کول تاسگار ہوندے غریب آدھے کل دیگر دے بعد میری دھی ترتیب بدل ویسی کل نہیں لان دے بعد توں ہو سے ماں کول اسگار ہو سے میرے کول میں بسم اللہ کرا درجات بلند ہوں میں زیدی صاحب مرحوم دے فرمیدن کو وکھرا پیار ہا اس گھر دا حسین دی تھی نال دنیا تے آئی مٹی تے ستی تے شام غریباں دے بعد پیو چاویا بابا لہندہ ودویا چاچا ہان نہ لاویا چاچا لہندہ ودویا بھیرا ہان نہ لاویا ایک دفعہ ترائے دیاں بعد اکبر دا بابا سفر تو گھر آئین تے دی تے نگاہ پئی معصومہ دی اکھا سرخ ہے شہزادہ ایلی اصغر دی پاک کمہ تو پوچھا نے جو میری دھی دی اکھا سرخ کیوں ہیں بی بی یہ مولا دعا مانگ یا آج میں مر ونیا یا دھی مر ونیا فرمدن مرن دے دعا کیوں مانگ دیں بی بی یہ تیری قسم ہے جتنے دین تو سا سفر چرائے ہو تواری دھی ستی نہیں روندہ تو ہے ممبر دی قسم ہے شام میں غریباں گلیں دی رہی ہے نہ بابا لبدا نہ اکبر نہ چاچا عباس دادا نہیں چھڑائی اکبر کو برچھی لگی تر نہیں اور لڑ دی آئین دی قسم ہے قاسم دے ٹکڑے ڈٹھے تر نہیں چاچی عباس دے بازو کلم تھین دے ڈٹھے رجات بلند ہوئے ناکہ نسیم عباس فرمدن جڑا چاچے کو آپ بھیج کھڑی میدان تے بعد پیو کولا کھڑی آدھی بابا میں کو چاچا دکھا تے شبیر دھی کو ہتھا تے جائے تے ڈٹھے نس چاچے دے بازو کلم تھین دے آدھی میں کو لہا چاہو فرمدن چاچے تے بھتریجی دی زندگی دی آخری ملاقات اس ملاقات دے بعد چاچا میدان چھو نہیں آیا دھی شام چھو نہیں آئی پردے سلامتوں نے میں بسم اللہ کرا خیمے ٹھرے ترنی زنجیر تقسیم تھے ترنی ہتھاں جو رسیاں پاک ایک زمانے دا دستور ہے جوانہ دی زندگی ہونے جوان دی ہوئے شادی بن رہے دی چھوٹی بہن فطرت زمانہ ہے بیرا دی شادی ہے قبلہ سونے زیور پاکے سونے کپڑے پاکے کہیں سجان تو نویسی انہیں ویسی جی تا بن رکھڑا ہوندے بیرا دے سامنے ونج کھرسی ایک سویر میرے ایک تری شادی دے زیور پائی کھڑی ہو مارو ونجا غربت نہ پڑا یارہ محرم دنی جڑا زنجیر تقسیم تھین جوانی ہوئی حسین دی تھی ہتھنج پاک کے مقتل دو ٹور پئی علی دی تھی ڈٹھائی عباس دی لاش دے پاس غازی اللہ جانے معصومہ کن پئی ہوئی دی ہے نہ پیو دو گئی نہ چاچے دو اتھا آئیے جتھا سونا بھیرا ستا پیا ہس بھیرا دے زخمی سینے دے جھان پئی آدھی میرے دیکھ تیری شادی دے زیور پئی کھڑی ہو اکبر ایک دفعہ کٹھے ہو جیڑے لے کٹھے ہو تو آدھے قاتلان تو جھنکا مدی چلے نہیں پردے سلامتوں نے بات جلدی یہ کی تھی نے یہ ٹر دے معاملہ تو پوچھا ہے نا مخدومہ سجاد بہن کی تھا اما بابے دی لاش دروں دی بیٹھی ہے بی بی آدھے بہن کو گننا شمر دے سامنے آ کھڑے ظالم امری بہن رہ گئی حرام یادے تے کو ہو سی دیر میں آپ گھننا نا جنہ دی چھوٹی اولاد ہے ظالم ٹر رہے تے نگاہ پئیے اون بی بی دی جائیں پوتر کو ہکے دفعہ ہکے نہیں چترائے دفعہ کس دا ڈٹھا ہے بیمار دے پاسے دیکھ کے دی آپ لگا گئی ہوں تب ہوں وڈا ظالم ہے جڑے کمینہ آئے تے پیو دی لاش تے آئی کھڑی ہے رو رو کیا دی کھڑی ہے بابا او میرا کہن کچھ نہ کھڑا لا بابا او میرا پتر مویا بابا کل دیگر دا کٹھیں گلیں دی ودیاں نہ توں لب دے نہ اصغر لب دے شبیر دی سار بریدہ لاش تڑپی فرمدن بھیرا میرے پاسے نال ستا پئی
برا دی زخمی لاش ہتھاں تے چاہیس کٹ گل تے بوسا دے کے رو رو کے آدھی کھڑی اصغر ناراض ہو سے تیری قسم میں کو لیندی بہوریاں میں کو پانی نہیں ملا اج راج کے ملی نہیں یا پیو دے قاتل دے نگاہ پیس برا دی لاش ہتھوں جھان پیس پیو دے زخمی سینے دے جھان پیا دے بابا ایو ظالم آ جائیں تیرے بعد میں کو بہو مارے جیڑا وڈا کمینہ ہاں معصومان دی غربت دیکھ کے پیچھا مل گئے ایک خالی آنہ دیکھ کے بس آخری سطر تے وین ایک خالی آنہ دیکھ کے میری سین پوچھا ہے مہاری تے کو آکھا ہے اے بہو وڈا کمینہ ہے سجاد تیری وین مر گئی اسی ظالمہ میری بہن دے آپ گننا جلے بیمار ہے کوئی گھر نہیں جے کو موت نہ ستایا ہوئے پیو دی لاش تے ستی پئی ہے رو رو کیا دی پئی بابا وین شام تے لگے ونجن ابو ذر دے دی وانگ تیری لاش تے بیٹھی رہا سا بابا کوئی مسافر تے تھوما لنگ سی میں اکثر لوگوں میں غریب دی دیا میں مسافر دی دیا بابا تے کو کفن پوے سا تے کو دفن کروے سا بیمارہ دے شام نہیں جل دیا دے ٹورونجو فرمیدن وات میری گل سونا جڑا ہون تک نرنا بھائن دے کن نال مور لائے سو گل کیتی اس نکے نکے ہاتھ متھے تے رکھنے سے پیو دی لاش دے پاس دے کیا دے توں جان تیری کربلا جانے میڈا ہکو بچ گئے شبیر دی زخمی گل چوازی لگی ون رسی تا ون جو بھیرا کھکے ہی بابا سجادہ دے تنجو نہیں جلدی شام دے پورے راوچ میرے پیران چکندے کون کر سی معصومہ میرے گرم زنجیران دے پانی کون سٹے سی ٹور پہ کافلہ کوئی وکھر رشتہ ہی پیو تے تھی دا ایک سپاہی نام ہے حارث بن وقیدہ روایت کریں دے جتھا کافلہ ونج رک دہا ادھے مظلوم حسین بادشاہ دے سارتے ہوں دی میری ڈفٹی ہر کوئی سمجھ دہا ایک 4 سالان دی بچی آئی چھڑی نہیں سمجھی درجات بلندوں میں بٹی سے مروم دے فرمیدن اللہ دا پتر دے بھی ات ہک دھی ضرور ہوئی اللہ نہ کرے کہیں دھی دا پیو ٹور ونجے میت کو آ ونجے رات ہر سجن تھک ویندے دھی میت نہیں چھوڑیں دی آدھے کافلہ رک دا ہار قیدی سامن دا 4 سالان دی بچی جڑی نہیں سمجھی کہیں کہ لے آسمان والے پاس منہ کر کے کہ اللہ ہر کوئی سمجھ گئے کہیں اوڈیوں سی ایسی پئی سمجھے سی آدھے ایک نوار میں کرسی دے بازو تو رکھے سارے دیکھاں تو صحیح کریں دی کیا ہے آدھے میں کو سمجھا ڈٹھا سے تلیاں ٹیک کے اوکھی اٹھی آدھے معصومہ ٹوری ہے ڈری ہوئی ہے دی آئی ٹور دی اگاں آئی دے دی پچھا آئی آدھے جڑا کرسی دے نیڑے آئیے میں کرسی دے بازو تو سر چھے اور دیاں آلے آدھے میں کو سر چھین دا ڈٹھا سے حسین دی دی پچھا بھاج پئیے آدھے معصومہ دوڑی ہے میں پچھو بھاج پیاں اور ڈرے ہوئے ہیں نسا کو کہیں دا ڈر کھوئے نا چاند قدمہ تے ون کے مٹی تے بہ گئی ہے جنہاں نے چھوٹیاں دے ہیں ہاتھ جوڑ کے آدھے مارے نہیں میرے چھڑا والا کوئی نہیں آدھے میں کہ کچھ نہ آدھا مگر دست صحیح کہ کرنا ہی ہے رو کے آدھے وعدہ کر جے نم ماریں تو دسے نہیں بی بی آدھے سامنے جڑا وہ صندوق پہ نا وہ دے وچ جڑا مر جل بارین دا موتی ہوئے میں دکھی دا بابا دیاں لے آدھے میں کو ترس ہے میں کہ بابا ملاواں میں صندوق دے کول آیا میں دروازہ کھولے ہوں ارادہ کیتم جو غریب دا سر چھاواں ہاں تیرے واسی چ نہیں ہے کر چھوڑے دھی جو ہے انہا ارادہ دیکھ کے ہاتھ جوڑ کے دے تو نہ چھاؤ اگے زخمی ڈھیرے غریب کچھ ایسا میں آپ بڑے پیار دے نال پیو دا سر چھائیس ہاں نہ لئی بیٹھی رو رو کیا دی بیٹھی بابا میرے دیکھ آدھا آوے نہ میں کو گھر چنگا نہیں لگ دا جتھا معصومہ نہ ہوئے اور تیری قسم ہے جڑے آپ پوائے آنے کو اس رنگ چلا ہے نس جنہاں دے دور لتھے نہ سجے سم سک دیاں نہ کھبے سم سک دیاں کافی دیر تئیں آدھے پیو دی گلہ کریں دے رہن وقت سپاہی آدھے ہون سر رکھ چھوڑ مت نال اللہ سپاہی شکایت کرے آدھے چاہیا جلدی ہس مگر رکھا بڑا آرام نال اس دیاں لے جتنے تک ٹر دی گئی ہے زندگی ہوئی آدھے کانڈ نس کی تھی رو رو کے آدھی گئی بابا وقت موقع ملا تو میں ملن ضرور آسا سارا دین رویا ساری رات روے آدھی رات لے سڑائے اس دربارچ ظالم دے بچے پوچھے کون روندن غریب آدھے ظالمہ کو ہی کروندے سارے روندن تے جڑاں دے آئین روندن آدھے بچی کھونے جڑی بابے دے وین کر کے روندی ہے سید آدھے میری بہن ہے آدھے چپ کرا ورنہ میں کو چپ کراون دی ڈا آندی ہے تو چپ کر گئے غریب دی رات ودھی ہے سید آدھے شرم نہیں بھی آندی ظالمہ میں تو سوچیں دا ودا اللہ جڑو جیندی کی میں ودھی ہے
امام ہو کے وعدہ کرے نا ایک دفعہ میں کو مظلوم بابے دا سر دے چھا وقت میری بہن نہ روسی سر دیتا غریب پیو دا سر چاہ کے زندان چھوتا آئے جتا زندان دی دیوار نال ماں رون دی بیٹھیا سامنے آکے رنے اماں میری بہن بی بی آدھے بہن سم گئی ہے جنہیں نہیں کی تھی ممبر دی قسم اتھا آئے جتا زندان دے کونے چھ جڑی سمدھی آئی اکبر تے عباس دے سینے تے زندان دے کونے زندان وہ آجن دی چھت کوئی نہیں ایک پتھر دا سرانہ بڑھا کے ستی پہ یہ شبیر دے سینے تے سمبڑا لی سامنے آگے غریبی میں بیٹھے جی میں تھکا ہویا مسافر مٹی تے باندھے جولی بڑھائی اس بہن کو مٹی تو چاہ کے جولی سمائز بولیا نہیں جھکدا بہن دے منہ تے منہ رکھا سی بہن آلے بیمار بیرا دے گرم خون دی ہنجوں بہن دے منہ تے پین تڑپ کے اٹھئے چھوٹیاں چھوٹیاں بائیں بیرا دے گل چھپائیں نس ڈاڑی چمکیا دے رونا میں نے وقت کوئی نمی شام ہے سیدہ دے جاگ بابا ملن آئی آدھے تیری قسم انہیں خواب اچھ مل رہا ہے مہاری بابا ملن آئے وقت میں ناؤ لگی ویسا ملت لا میں نو پردہ داران دا سلام کرنے پردے دے اندر ماما بھیڑا حسین دی زخمی تھی اتھا آئیے جتا پردہ دار بیٹھے آئیں جنہ دیوں چھوٹیاں تھی زبار جم نکے نکے ہاتھ جوڑ کیا جے میری ماما میری پھپیاں لمبے سفر آئے میرا بھرا بیمارا میں یتیم ہے میری طرف اگر کہیں کو تکلیف تئی ہوئے یتیم سمجھ کے معاف کر نو کھرا تلیاں ٹیک اٹھے کوئی ہاتھ چم دیا کوئی سار چم دیا معصوم بابے دیا کو ساری غربت دی شکایت نہ کرے وقت اٹھائیے جتھا ماں بیٹھئے اماں کربلا ویسے میرے بھیراؤ دی قبر دے لگی ونیا کی بھائن سلام دیں دیا دادی کو لئیے دادی یہ شام ہے میرا بھیرا ڈاٹھا غریب ہے اگر مر ونیا میرے بھیرا نال جنازہ چواویں تو چپ کر گئے دائی دا متھا دیوار تے ونج لگا حکل مار کیا دے دادی رون دی کیوں ہے بی بی آدھے سجا تیری بھائن آج وکھریاں گلہ کریں نو کھرا مہاری تیری بھائن آج وکھریاں گلہ کریں دیئے سیدہ دے آؤ بابے دا سار دی موئی آج سجا دی گل دا جواب لے پوچھ جڑا شمر مریندا تو اکھاں بند کیوں کریندا میں جڑے بھیڑا لے بیٹھے سیدہ دے ہی واسطے بند کریندا ہے متا بابے کو ونج آکھے شمر مریندا رہے سجا دے دا رہے نو کھرا چاچا یہ دوجہ آئی بیمار پوچھا ایک بیمار شمر تو ظالمہ میری بھائن دے ساندے بچے ہو رہی ڈھیرن میری بھائن تے ظلم کیوں کریں ظالمہ دا شبیر کو تکلیف دے ونواس وجہ کمینہ دے میں تیرہ ضرب نال مریں داری حسین نہیں تڑپا میں اکبر نو کرا میں بسم اللہ کرا اکبر دی لاش چاہیے سنیس تڑپا غازی دے بازو چاہے نہیں تڑپا آدھے جلے شبیر دے سامنے میں حسین دی دھی تے ظلم کیتا ہے سانگ تے تڑپا نو کرا میں بسم اللہ کرا بیمار آدھے معصومہ ہی گل دا جواب تو دے پوچھ بازار شام میں جلے شمر مریندا تو کیوں آدھیاں میں سجاد کنم اور میں کمار آدھی بھائن مر ونی واسطے آدھیاں ہے مگر بازار میں مر ویسا تو میرا جنازہ ہتھاں تے چاہ گھن سے جڑے ماتمی بچے نو کھرا سر دا پرسا دے چھوڑے آدھی ہی واسطے آدھیاں اگر میں مر ویسا تو میرا جنازہ چاہ گھن سے اگر تو مر گیا سارے نال بازار جتے دا جنازہ چواوڑا لکھان نو کھرا سیدہ دے بابے دا سار دی موئی
پیو دا سرحان نہ لائے سادیے بابا میرے ریک میں تیری دھی آدھے بابا تیرے کو سن دی دیر بابا جانتے کو کٹھائے ہوں خیمے لٹے آدھے بابا جانتے کو کٹھائے ہوں برکے لٹے جانتے کو کٹھائے ہوں میری بھائن دا ڈاج آدھے بابا جانتے کو کٹھائے پورے رام میں کمرین دا رہے جڑے دھیاں لے بیٹھے ہو حکل مار کے آجے بابا دے ہاتھ چک لوہے دی مندری آئی میں کو تماچے مرین دا مندری میری آنکھتیں آہ لگ دی آئی آدھے بابا تیری ماں دا پاسا تیرے پیو دے دربار چ زخمی آیا بابا میں کو نظر کچھ نہیں آندہ نوکھروں پردے سلامتوں نے قریب دی آوازی اور دکھ دسا آدھے بابا کیڑا کیڑا دکھ دسا رخسار گواہنا آیا دھی تیری دے جین شام یا ظلم کمائے پہلے دور لہنا نوکھروں آخری وین بیمار دے دے دیا بہن ٹر گئی دیا دے مہاری بہن مر گئی لونڈیاں دا پانی منگائے شام دی غسال آئی علی دی دھی دے پاسے لے کیا دی اجازت لے میں غسل لے ماں زندگی ہوئے گلو صاحب لکھ جملہ پڑھ دیں یہ نہیں پوچھے بی بی اجازت لے ہوں میں غسل لے ماں بی بی آدھے تو تا اجرت مکسے میں کو شام کھا گئی آدھے بی بی تو دا قانون ہے اگر میت مستور دیو ایسا میت دے زیور گھل میں دے آئے ہوں میں علی دی دھی دا متھا دیوار تھے مجھ لگا بی بی آجے نا پران میں گھرو آئیں دے زیور ہوئے آئیں جڑا شام غریبہ پیو دا قاتل نوکھرا ہے قبولوں نے مل گیا غسل دے کھڑے کفن کہنا دا پہلا جنازہ چاوڑ اللہ قیدی جنازہ بھی قیدن دا ترجاد بلندوں نے ٹھتیا لسیہ دکھوین کریں دا بھین دا میں چاکے بیمار ٹھوڑے زندان دے دروازے دے آئے پچھوں آواز پیان دے ہیک لحظہ ٹھہر بیمار ملہائی امینات امڑی تے لائیوان میں دا مک گیا رشتہ آیا اولاد والا میں کو دھیدہ مہو دکھلائی وانج ہی کہیں ساکھن چا آیا پگدہ بچھڑائی دی تہا تلہنا کوالائی وانج میں کہے مستور تھو منگ دیا پرکھا میں دے سامنے کفان بھین دا میت چاہ کے قبرستان چاہے کھٹی کھٹائی قبر ملی حکل مار کیا دے پاکر لال میرے نانے دی شریعت پہلے قبر بناونے لدے شکریہ ادا کرو تیرا پتھر دا جگر نہیں ممبر دی قسم حکل مار کیا دے قبر بناونے لا میں کچھ شام کھا گئی ہے کانڈ پچھو آواز ہے مولا میں زافر جینا پچھلی رات تیرا پاپا ودر ہوندہ میں کو آدھے شام لگا مانجے میری دھی مر گئی ہے میرا پتر بیمار جی نہ کرا قبر دے سامنے کئی ہاتھ آئے نہ کرا آواز میں کھڑے میں تیرا پاپا حسین میں اکبر جڑ غازی دے نہ کر بیٹھے تڑپیے پھران دے ہتھاں سے بیمار آدھے وجہ رو کیا جے مہاری پوچھے سارے جو چاچا غازی نہیں آیا کانڈ پچھو آوازی آیا کھڑا نہ کرا آخری وائن کوئی گھر نہیں جے کو موت نہ ستائے ہوئے میت مرد دفنے نیل ماتمی آو جنا میت دفنا کے مرد والا نیل پرددار ویڑے جوانن اصغر دی ماں جنا بیمار نہ کرا زندان چھائے تلیاں ٹیک اٹھئے مہاری اللہ دنا تیرے ساتھ کیویں دفنائی آدھے اممہ نہ پوچھے آتا چنگا بی بی آج مہاری ہی کری جو ترہ دفعہ کستا دیکھائی اللہ جنا تیرے سامر دھی کو کیویں دفنائی روندہ روندہ مٹی تے بہ گئے آدھے اممہ کیویں دے سچی میں قیدن ہائی اوے دفع
بن قدم زنجیر لہانا سنگیا جی میں وارث قبر